اللہ رب العالمین نے ارشاد فرمایا یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا۔ اللہ نے ارشاد فرمایا میرا دعویٰ میرے ورگا معبود کوئی نہیں۔ عرضی کی تھی اعلیٰ دلیل کی، اللہ نے فرمایا دلیل میرا کملی والا ہے۔ عرضی کی تھی اعلیٰ دلیل کملی والا کی میں بن گیا، فرمایا آکے میرا یار ویکھ لو، میرا ماہی ویکھ کے مننا پہ جائے گا۔ مصطفیٰ ورگا کوئی نہیں، خدا ورگا کون ہو سکتا؟ عرضی کی تھی اعلیٰ لوگا پتھرہ دے خدا بنا لے، لوگا چل ستاریاں دی پوجا کر لئی، لوگا اپنے جین سانا رو معبود بنا لے۔ عرضی کی تھی اعلیٰ کدی سامنے آؤ، تینوں بے کے اکھیے تیرے جی شے کوئی اور اچھی بات نہ بولو سبحان اللہ، اینڈی کے نہ گزارا نہیں ہونا، اور بولو سبحان اللہ۔ اللہ نے ارشاد فرمایا لیس کمثلہ شیء۔ عرضی کی تھی اعلیٰ لوگا پتھرہ دے خدا بنا لے، لوگا چند ستاریاں دی پوجا کر لئی، لوگا اپنے جین سانا نو معبود بنا لے۔ عرضی کی تھی اعلیٰ کدی سامنے آؤ، تینوں بے کے اکھیے تیرے جی شے کوئی نہیں۔ فرمایا لا تدرکہ الابصار وہو یدرکہ الابصار۔ اللہ نے ارشاد فرمایا مینوں کوئی دیکھ نہیں سکتا، میری صورت کوئی نہیں۔ عرضی کی تھی اعلیٰ پھر کنج پتہ لگے تیرے ورگا معبود کوئی نہیں، تیرے جی شے کوئی نہیں۔ اللہ نے فرمایا مینوں کوئی آنکھ دیکھ نہیں سکتی، پر تصویر کنج دی بنا کے بھیج دے دعوا، ویکھی اونوں جایا جے منی مینوں جایا۔ ارشاد فرمایا میں ایک تصویر کنج دی بنا کے بھیج دینا، ویکھی اونوں جایا جے منی مینوں جایا جے۔ پھر اللہ نے اپنا محبوب بنا کے بھیجا۔ اللہ نے فرمایا کملی والا انہاں تینوں ویکھنا، اے میری دیدار دے طلبگار نے سونیا سامنے تینوں کر دیواں گا، کر اجلوا زلف تینوں دے دیواں گا، قسم اپنی رکھ دیواں گا، ہاتھ تینوں دے دیواں گا، پکڑ اپنی رکھ دیواں گا، لب تینوں دے دیواں گا، بولنا اپنا رکھ دیواں گا، قدم تینوں دے دیواں گا، طور اپنی رکھ دیواں گا، سونیا مکدی مکا دیواں، صورت تینوں دے دیواں گا، وچ جلوہ اپنا رکھ دیواں۔ سونیا میں تینوں دے دیواں گا، وچ جلوہ بولو ذرا جلوہ اپنا رکھ دیواں گا۔ پھر اللہ نے اپنا محبوب ایڈا سونا تے انہی شانہ والا پیدا فرمایا، پیدا کر کے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دنیا تے بھیجیا کہ لوگ ویکھ دے مصطفیٰ نو رے مگر من دے خدا نو رے۔ ایسیاں شانہ دا مالک بنا کے بھیجے اللہ نے کہ جیڑا بھی میرے نبی پاک نو ویکھ دے کلمہ پڑھ کے مسلمان ہو جاتا ہے۔ پڑھے لکھے اب آپ بیٹھے ہو تسی کہہ سکتے ہو قاری صاحب ابو جہل نے بھی وقت پایا حضور دا، انہیں کلمہ کیوں نہیں پڑھے؟ انہیں کلمہ میں ویسے اپنی گل نہیں کہہ دی، میں ایک علامہ صاحب کو یہ گل سنی میں تنوی سنا رہے ہیں۔ ابو جہل نے کلمہ کیوں نہیں پڑھیا؟ علامہ صاحب کہنے لگے اس وجہ کہ ابو جہل نے جدو بھی مصطفیٰ نو ویکھیا انہیں عبداللہ دا یتیم پتر ویکھیا، جس وقت بھی انہیں دیکھیا اس حسیت اس نظر نال ویکھیا، مگر جنہیں بھی مصطفیٰ ہون دی اسیت دے نال میرے مصطفیٰ نو ویکھیا کلمہ پڑھ کے مسلمان ہو گیا۔ ہاں کلمہ پڑھ کے او مسلمان ہو گیا۔ ایسی ناطق دلیل رب دا نبی بن کے آیا کہ لوگ ویکھ دے مصطفیٰ
مصطفیٰ نو دے مگر مرد خدا نو دے تائیوں حاجی ترجمہ دے گیا حضرت آدم تھا عیسیٰ سارے نبی آئے رب نے کسے نو نہیں فرمایا اے میری دلیل ہے مگر جدو آمینہ دا لال آیا فرمایا برہان من ربکم میری دلیل بن کے آگیا ہے میری دلیل بن کے آگیا ہے تائیوں آگے بول کے کہندہ یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری کیا بات ہے والی دو جہاں ایک تیری ذات ہے اے حبیب خدا تیری کیا بات ہے اے حبیب خدا تیری کیا بات ہے ایسی ناطق دلیل نبی پاک بن کے آئے کہ لوگ ویخ دے مصطفیٰ نو دے مگر من دے اسے گلتے میں اگلی گل کرنی ہے پھر اختتام کر رہے ہیں بھئی حضرت عزیر علیہ السلام آپ نبی بن کے دنیا تے تشریف لے کے آئے اللہ نے شانہ دیتیاں سی حضرت عزیر میں تسی علامہ صاحب کو بہت مرتبہ سنی ہوئے گی ہے گل مگر ہر پھول دی لیدہ لیدہ خوشبون دی اگر انہوں ڈاکٹر صاحب اگر تقریر کرن تو ویکھنا چاس آ جڑی ہاں تے انہاں دے اپنی خوشبو ہے مگر میں جڑی عرض کر رہے ہیں انہوں مجھے سنو حضرت عزیر آپ دنیا تے تشریف لے کے آئے قوم نے ویکھیا انہاں شانہ رب دے نبی انہوں نے شرک کر لیا نبی نہیں سمجھے آگے عزیر ابن اللہ نکلے کفر نباشت کہنے لگے اے عزیر اللہ دا پتر ہے کیوں شانہ بڑیاں ویکھ لیاں نا لوکاں آکھے عزیر اللہ دا پتر ہے اسی طرح حضرت عیسیٰ دنیا تے تشریف لے کے آئے حضرت عیسیٰ مردہ زندہ کر لیندے سارے بھوک ماری مردہ زندہ قوم دی بیماری لگی ہوئے شفا دے دیندے قوم کہنے لگے مردے زندہ کرنا نا اے اللہ دی قدرت ہے تو کہنے لگے اے عیسیٰ بھی اللہ دا پتر ہے عیسیٰ بھی اللہ دا پتر ہے نکلے کفر نباشت کہنے لگا عیسیٰ اللہ دا پتر ہے انہاں دی قوم نے بھی شرک کر لیا پر جدو باڑی آئی نا تیرے تے میرے محبوب دی اللہ فرمایا سونیا انہاں نو تے 2 3 4 5 7 معجزے دے کے بھیجدا دیاں انہاں دی قوم نے شرک کر لیا مگر میں نہیں چاہتا تیری قوم بھی شرک کرے کیوں تینوں تے سونیا سراپا معجزہ بنا کے بھیجیا ہے تینوں تے میں ساری شانہ دے کے بھیجے ہے سونے میں نہیں چاہتا تیری قوم بھی شرک کرے آج کچھ لوگ کہتے ہیں نبی ساڑھے ورگے تھے اسی نبی پاک نو کن تو اولے نہیں پتا نبی پاک نو علم غیب نہیں اچھا ہن رب نے جڑی اوتھے دلیل پیش کی تھی نا کہ مصطفیٰ آئے اللہ نے فرمایا سونیا انہاں نو کہہ دے میں بھی بشرا کیوں قوم شرک نہ کرے قوم اے نہ کہہ دے انہاں نو تے شاناں ہی بڑیاں مل گئیاں اے تے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم جس پتھر تے قدم رکھ دے سن پتھر نو شعور ایمان آ جاندا سی ہاں میرے نبی درختاں نو اشارے کرن درخت ٹر کے میرے نبی پاک دے قدماں چ آ جاندے سن اللہ فرمایا سونے کوئی شانہ وے کے مشرک نہ ہو جائے پڑھا جے بولو سبحان اللہ اینی کا بعد نہ نہیں جو گزارا ہوندا ایک بار سجا ہاتھ بلند کرو پھر آکھو سبحان اللہ کون ہے دے والد غلامو اللہ دے نبی عزیر دنیا تے تشریف لے کے آئے انہاں دی قوم نے شرک کر لیا کہنے لگے عزیر نہیں اللہ کہنے لگے عزیر اللہ دا پتر ہے اسی طرح اللہ دے نبی عیسیٰ دنیا تے آئے کہنے لگے عیسیٰ اللہ دا پتر ہے انہاں دی قوم نے بھی شرک کر لیا اللہ نے فرمایا سونیا میں نہیں چاہتا تیری قوم شرک کرے سونیا دنیا تے ٹریا پھریا کرے دنیا تے چلیا پھریا کرے نالے انہاں نو آکھ جا میں بھی بشر کوئی تیریاں سونیا شانہ وے کہ تینوں رب نہ مان لوے سونیا دنیا تے چلیا پھریا کرے لوگ تینوں رب جے آنا آکھے پر ایک چکر عرشہ دا بھی لا جا اپنے جے آنا آکھے ایک چکر پھر
عرشاں دا بھی لا جانا کیوں انہاں دے منہ بند کر دے اے جڑے کہندے نبی ساڈے ورگے بشر فرمایا سونے ایک چکر عرشاں دا لا جا انہاں دا منہ بند کر کے آخ تسی میرے ورگے نہیں اے میں بشر تسی میرے ورگے نہیں گرامی قدر حضرات نبی پاک صلی اللہ علیہ وسلم دے میلاد وچ تشریف فرماؤ سارے احباب میرے ذمن دے اندر 4 منٹ باقی تے 4 منٹ جے اگر ووٹ ہے گا تہاڈا سارے دا تے کر لی گفتگو سجا ہاتھ بلند کرو پھر آکھو سبحان اللہ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ولادت اما آمینہ فرمانی نے سرکار میرے بطن پاک وچ آئے تے آپ فرمانی میرے کو خوشبوئیں آنیاں قاری پیر طریقہ رہبر شریعت قاری عمر نقشبندی صاحب بڑی محبت فرماندے نے اسی تے نچیز انہاں دے شاگرد تو ہن حاضری لگان دا وقت آ گیا ساڈا بھی تے اسی لگا رہے ہیں ہر جگہ گلی گلی نگر نگر انہاں دا ہی فیضان ہے ماشاءاللہ میں حضور تہاڈے قدماں تے ہاتھ رکھ کے میں عرض کر رہا اما آمینہ فرماندیاں نے کہ جڑے والے سرکار دا نور مبارک میرے بطن پاک چ آیا فرماندیاں میرے کول خوشبوئیں آنیاں جڑے پتھر تے میں قدم رکھنا پتھر نے موم ہو جانا آئے ہائے سبحان اللہ سنی کو تہاڈی سبحان اللہ تو بھی سبحان اللہ نہیں بولنا سبحان اللہ حضور یا تسی تے انج بیٹھے ہو جویں کلاں دے ختم تے بیٹھی رہے نہیں حضور دا میلاد اونچی بولو سبحان اللہ فرماندیاں نے میں جڑے والے کتے باہر نکلنا درختاں نے کھول آ کے سلام کرنا جھکنا تے نالے آکھنا آمینہ بڑیاں مقدراں والی ہیں نبی دی ماں بنن والی ہیں نبی دی ماں بنن والی ہیں اما آمینہ فرماندیاں نے جڑے والے میں لیٹنا رات کسے نہ کسے نبی نے آ جانا آ کے مینوں مبارکاں دینیاں تے آکھنا آمینہ بڑیاں شاناں والی ہیں آمینہ بڑیاں مقدراں والی ہیں نبی دی ماں بنن والی 3 منٹ رہ گئے نبی دی ماں بنن والی ہے اما آمینہ فرماندی نے حتیٰ کہ ویلا گزردا جا رہا 9 ماہ گزر گئے حضور دی ولادت دا وقت آ گیا ہن بولو یار سبحان اللہ حضور دے میلاد دا وقت آ گیا 12ویں دی شب گزر دی جا رہی 12ویں دا سویرا آ رہا نور پیر دا ویلا تے حضور اما آمینہ فرماندیاں نے مینوں انج لگے حضور دی ولادت دا وقت آ گیا آپ فرماندیاں نے میں کمرے چ کلی میں پریشان ہو گئی کہ میری خدمت واسطے کوئی نہیں سیانے لوگ بیٹھے ہو تانوں پتہ ہے جدوں والدہ بچے دا جنم کردیاں نے جدوں ایویں معاملہ ہوندا ہے نا تے عورت دے کول کوئی نہ کوئی خدمت واسطے ضرور ہوتا ہے اما آمینہ فرماندیاں نے سحری دا وقت میں کلی پریشان ہو گئی کہ حضور دی ولادت دا ویلا تے میں کلی ہاں اما آمینہ نے عرض کیتی ہوئے گی نا یا اللہ دنیا دی کوئی عام عورت بھی ہوے اس وقت خدمت نہیں کوئی نہ کوئی پہنچ آندا ہے یا اللہ پر میں تے تیرے محبوب دی ماں وا میری خدمت نہیں کوئی نہیں اما آمینہ فرماندے نے میں انج کہہ کے چپ ہوئی نا اچانک 4 عورتاں میرے سامنے نمودار ہوئیاں 4 عورتاں نمودار ہوئیاں اما آمینہ فرماندے نے 4 اونچے لمبے قد عورتاں میرے سامنے آئیاں میں سب تو وڈے کول پوچھیا جی تسی کون کہہ لگی آمینہ فکر نہ کر میں آدم دی بیوی حوا فرماندیاں نے میں دوسری کو پوچھا تسی کون کہہ لگی آمینہ فکر نہ کر میں ابراہیم دی بیوی سارا میں ابراہیم دی بیوی سارا میں چوتھی کو پوچھا تسی کون کہہ لگی آمینہ فکر نہ کر میں فرعون دی بیوی آسیہ آپ فرماندیاں نے میں چوتھی کو پوچھا تسی کون کہہ لگی میں عیسیٰ دی ماں مریم میں عیسیٰ دی ماں مریم اما آمینہ فرماندیاں نے کدھر آیا کہہ لگی مقدرہ تے ناز کرنیا وا محمدیاں دایا بڑھ کے آیا
اسا ناد کرنیاں ماں محمد عربی دیاں دائیاں بن کے آئیاں ماں گرامی قدر حضرات پھر اما آمینہ فرمانے نے خارجہ میں نور میں نور نو جنم دیتا نور نو جنم دیتا اما آمینہ فرمانے نے حتیٰ کہ سرکار دی ولادت ہوئی کہ میں بیکھیا دور دنیا تو اندھیرا ہو گیا آ گیا سونا سویرا میں نبی پاک دا میلاد پڑھیا آ گیا سونا سویرا ہو گیا دور دنیا تو اندھیرا ہو گیا آ گیا سونا سویرا اما آمینہ فرمانے نے اینا سویرا ہویا بیٹھی میں مکے ویچا میں نے ملک شام دے محال نظری پہ آؤں ہے اینا سویر ہویا بھئی تسی اپنے اندر جھارکی مارو جس ویش ویچ کفر دا اندھیرا نہیں ایمان دا سویر ہے تو او سویرہ کہہ دے او سویرہ کہہ دے او سویرہ آمینہ دے لال دا ہے اے گل زین چھ رکھ دیا ہے نا ان آخری بری اے نات پڑھو نبی پاک دی کہ سارے پڑھ لو دور دنیا تو اندھیرا ہو گیا دور دنیا تو اندھیرا ہو گیا آ گیا سونا سویرا اللہ رب العالمین میری تواڈی حاضری اپنی بارگاہ وچ شرف قبولیت عطا فرمائے